مرشد سائیاں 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 میں گٹی میں گڈی ہاتھ ڈور سجن دے جویں رکھے ہوئے رہنا واجب نہیں شریعت اندر مندا قسم بھیڑا میرے مرشد سائیاں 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 چیڑیاں گڈیاں پیوٹیاں او کدے نہ چڑھے اونچائیاں چنگیاں اڑیاں جو سائیاں آپ چڑھا میں نیواں میرا مرشد اونچا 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 اونچیاں دے سنگلائی اونچیاں دے سنگلائی میں نیواں میرا مرشد اونچا تے میں اونچیاں دے سنگلائی صدقے جاواں اینا اونچیاں تو میں جننی میں انال نبھائی جننی میں انال نبھائی جننی میں انال نبھائی مرشد سائیاں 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 مرشد میرے مرشد سائیاں مرشد سائیاں مرشد سائیاں مرشد سائیاں مرشد سائیاں مرشد سائیاں خش خش دن نظر میرا صاحب نو بٹے آیا صاحب نو بٹے آیا خش خش دن نظر میرا صاحب نو بٹے آیا صاحب نو بٹے آیا میں گلیاں دا روڑا روڑا میں گلیاں دا روڑا روڑا محل چڑھایا سائیاں مرشد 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 سائیاں در مرشد دا خانہ کعبہ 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 حج ضروری کریے حج ضروری کریے در مرشد دا خانہ کعبہ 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 در مرشد دا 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 خانہ کعبہ
مرشد خانہ در مرشد دا در مرشد دا خانہ محبوبہ والا چل گھوارا مرگے چل گھوارا مرشد سائیں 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 مرشد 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 دنیا دے دنیا دے دنیا دے جس دکھ نہیں پایا وہ کیوں آیا کیویں آیا پوچھ اویس بلال دے کولوں انہاں کیویں یار منایا پوچھ اویس بلال دے کولوں انہاں کیویں یار منایا چٹی چادر لا دے کڑیے بس لے فقیر دی لوئی تیری چادر تے داغ ہزاراں اس لوئی تے داغ نہ کوئی دنیا تے او سکھ نہیں پاؤندا جڑا دو کراں دا سانجا اکو پاسا رکھ لینی ہیرے یا کھیڑے یا رجا اکو پاسا رکھ لینی ہیرے